شفاعة الحسين عليه السلام وجعلنا من الباكين في عزاء الحسين عليه السلام يا رب الحسين بحق الحسين اشف صدر الحسين بظهور الحجة القائم عليه السلام. مجلس آزادی مقبولیت واسطے باواز بلند صلوات. اپنے اپنے مرحومین دی بخشش اور بلندی درجات واسطے شہدائے ملت جعفریہ حاضرین مجلس تے تمام مرحومین بالاخص شہدائے یمن، شہدائے لبنان، شہدائے فلسطین، شہدائے پاک چنار، اس علاقے دے تمام سادات و غیر سادات اور وہ مرحومین کی جنہ دا فاتحہ پڑھن والا کوئی نہیں، تمام مرحومین دی بخشش اور بلندی درجات واسطے ایک ہدیتاً صلوات تلاوت کرو. یوسف زہرا حجت خدا فرزند زہرا امام وقت دے ظہور تعجیل واسطے جتنی شدت نال امام دا انتظار ہے اتنی بلند صلوات تلاوت. ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. صلوات. الحمد للہ الذی نور قلوبنا بولایت آل محمد. صلوات. الحمد للہ الذی نور قلوبنا بمصائب الحسین. والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين. صلوات. والصلاة والسلام على وصيه ووزيره وخليفته وابن أمه ووارث علمه علم الأولين والآخرين أمير المؤمنين. عبادت صلوات. زینت المسجد والمحراب والمنبر فاتح الهود والخیبر قاتل المرحب والانتر والد شبیر وشب امیر المومنین. نعرہ حیدری. اما بعد قال الرحمن فی القرآن بسم اللہ الرحمن الرحیم. مرج البحرین یلتقیان. صلوات. دعا ہے پروردگار عظیم عبادت قبول فرمائے بحق محمد و اہل بیت محمد. جتنے عزادار جتنے قدم چل کے آئین اللہ ایک ایک قدم دے بدلے اجر عظیم عطا فرمائے. ذکر بے کے توڑا ساہ لینا اللہ ایک ایک ساہ دے بدلے تسبیح سیدہ دا اجر عطا فرمائے بحق محمد و اہل بیت محمد. اس مجلس آزادہ ثواب
بانیان دے جتنے مرحومین اس دنیا تو چلے گئے، میرا اللہ تمام مرحومین دے نامہ اعمال درج فرما، ساڑے تمام مرحومین نو شہدائے کربلا دے نال معشور فرما، بحق محمد و اہل بیت محمد میرا اللہ ان مومنہ دی اک بند ہون تو پہلے حج بیت اللہ دی سعادت نصیب فرما، روضہ رسول دی زیارت نصیب فرما، مظلوم کربلا دی زیارت نصیب فرما، ہر مومن دی اک بند ہون تو پہلے جنت البقیع دیاں ترٹیاں تے اجڑیاں قبراں دی زیارت نصیب فرما۔ اللہ اس صفِ ازاد وارث، اس پوڑی دے وارث امام زمن دے ظہور تعجیل فرما، اس مسجد نو امام زمانہ دے ظہور تک آباد و شاد فرما، آباد کرن والیاں دی توفیقات خیر وچ اضافہ فرما، دعاواں دی قبولیت واسطے ایک ایسی صلوات پڑھو کہ ماحول جنت بن جائے۔ مومنین کرام، حاضرین مجلس، صحابہ اہل بیت، واجب القدر سامعین، بڑا لمبا چوڑا سفر کرن تو بعد مومنین دے چہریاں دی زیارت دا شرف حاصل ہویا۔ ملکی حالات بڑے سامنے اس وجہ تو میں لیٹ ہو گیا، اگر یہ حالات نہ ہوندے تو بر وقت توڑے سامنے حاضر ہوا۔ خدا قدم قدم چل کے آونا توڑا عبادت شمار فرمائے۔ مومنین، واحد جوڑا ہے علی و بطول دا کہ جس جوڑے دا نکاح پہلے اللہ نے عرش تے پڑھایا پھر فرش تے پڑھایا، یعنی ایکا جوڑا ہے علی و بطول دا جس جوڑے دا نکاح پہلے اللہ نے آسمانہ تے پڑھایا اور پھر زمینہ تے پڑھایا۔ میں موضوع تو شروع کر بیٹھا اور یقیناً میرا موضوع بھی تو سمجھ آ گیا اسی، لیکن میں اپنے موضوع داخل ہون تو پہلے اپنے اس جملے نال رلدا ملدا ایک جملہ تھوڑی خدمت عرض کرنا چاہتا کہ ساڑے معاشرے دے وچ بہت سارے ایسے جملے، گھبرائے تو نہیں بیٹھے مومنین، ساڑے معاشرے دے وچ بہت سارے ایسے جملے جڑے غلط العام ہیں، یعنی ایسے غلط جملے کہ جڑے ساڑے معاشرے دے وچ عام ہو چکے ہیں، اور یقیناً میں جڑا جملہ توڑے حوالے کرن لگا اس جملے دی تساں تائید کرے سو کہ اکثر جداں دعوت نامے شادیاں دے چھپ کے ساڑے گھراں وچ آندے تے جڑا غلط العام یعنی وہ غلط جملہ ساڑے معاشرے دے وچ عام ہے، وہ جملہ اے ہے کہ شادی کارڈ دے سرے اتے لکھیا ہوندا ہے کہ بے شک جوڑے عرشوں پہ بنتے ہیں، یعنی یہ ایسا جملہ ہے جڑا غلط العام ہے، یعنی اس جملے دا نہ کوئی سر اور نہ کوئی پیر ہے۔ مومنین کرام، جوڑے عرشاں تے نہیں بندے ہوندے، جے جوڑے عرشاں تے بندے ہوندے پتہ نہیں کتنے تائید کرے سن، اگر جوڑے عرشاں تے بندے ہوندے تے زمین تے طلاقہ نہ ہووے نا، اگر جوڑے عرشاں تے بندے ہوندے تے زمین تے شادیاں بھی انجے ہوندیاں کہ جویں عرشیاں دیاں شادیاں ہوندیاں ہیں۔ مومنین کرام، جوڑے عرشاں تے نہیں بندے، اے ہکا جوڑا ہے جڑا عرش تے بنیا ہے، او علی و بطول دا جوڑا، ہکا جوڑا ہے علی و بطول دا، اور کوئی جوڑا عرش تے نہیں بنیا۔ مومنین کرام، اے جڑا عقد ہوندا ہے، جڑی شادی ہوندی ہے، اے نویں زندگی دی، میں اگر اپنے الفاظ وچ آکھاں تے میں انج آکھساں کہ یہ جڑا عقد ہوندا ہے، یہ شادی اور دو یعنی دلہا اور دلہن دی ایک ازدواجی زندگی دا ایک سلسلہ، نیا سلسلہ، ایک زندگی دا ایک نیا جڑا ہے وہ پہلو شروع ہوندا ہے۔ مومنین، اے زندگی دی نویں زندگی دی بنیاد ہے، نویں زندگی دا ایر ہے۔ دیکھو نا، یہ ماشاءاللہ اتنی خوبصورت مسجد ہے، اگر اس مسجد دی بنیاد الٹی ہو جائے یا ٹیڑھی ہو جائے تو اس بلڈنگ دے ڈھان دا خطرہ ہوندا ہے، اور اگر بنیاد مضبوط ہو جائے تو اتے 3 بلڈنگاں بھی کھڑیاں کر دیتیاں جاویں تو نہیں ڈھاندے۔ مومنین کرام، کائنات دی قیمت دا اور بڑی خوبصورت جملہ ہے، میں اکثر عرض کردا رہنا، مومنین کرام، میں شادی ایرا ہے نویں زندگی دا، اور جنہ شادیاں دی اور بعض شادیاں ایسیاں ہوندیاں جنہ دیاں ابتدا فعل حرام تو ہوندا ہے، اور کچھ شادیاں ایسیاں ہوندیاں جڑیاں عرشی نظام دے مطابق ہوندیاں۔ اگر میں اپنے جملے نو واضح کراں تے انج آکھساں کہ جنہ دیاں شادیاں دی ابتدا فعل حرام تو ہوئے پتر یزید جیسے ہوندے، جنہ دیاں شادیاں عرشی نظام دے مطابق ہوئیں، اللہ جنت دے شہزادے پتر عطا کر چھوڑے۔
صرف ایک جوڑا ہے جیڑا عرش تے بنے، اور کوئی جوڑا نہیں جیڑا عرش تے بنے ہوئے. اور مومنین کرام اس ساڈیاں شادیاں دی تے ابتدا ہی فعل حرام تو ہو رہی ہوندی ہے. ناراض تو نہیں ہوئے بیٹھے رہا، میں توڑے مزاج نو نہیں سمجھدا کیونکہ پہلی دفعہ توڑی خدمت وچ حاضر ہویا. میں تا جو کچھ حق ہے وہ توڑے تک پہنچاویں آیا. باویں تنگ دل کر کے سنو تے باویں خندہ پیشانی نال سنو. اے چند 17 جڑیاں میں توڑے حوالے کرنا چاہندا. مومنین کرام اگر چاہندے ہو کہ شادی خانہ آبادی ہو، بربادی نہ ہو، تو میں مکتب اہل بیت دا ایک طالب علم ہو کے میں ایک نسخہ ہے توڑے حوالے کرنا. اگر اس تے تسی عمل کرو تو میں یقین ہے کدی بربادی نہ ہو سی، ہمیشہ آبادی ہو سی. اور آج کل تسی ویکھ رہے ہو کہ جڑا دور چل رہا ہے اس وچ لڑائیاں جھگڑے اور فساد تک ختم ہون دے آندے ہی نہیں. نویں شادی تو بعد 2-4 دن تو بعد فوراً لڑائیاں جھگڑے فساد شروع ہو جاندے نے. اگر اجازت ہوئے تو میں طالب علم ہو کے ایک نسخہ توڑے حوالے کراں. یقیناً جڑیاں شادیاں تسی کر بیٹھے ہو تو کر بیٹھے ہو، لیکن جڑے ہون اگوں کر سو تے اس وچ میں طالب علم دی یہ گل یاد رکھیا ہے. جداں مومنین کرام جداں تاریخ مقرر ہو جائے تو دعوت نامے چھپاون واسطے دتے جاویں تو میں اے طالب علم ہو کے منت کرے ساں کہ اس دی تحریر ایسی ہوئے، اس دعوت نامے دی تحریر ایسی ہوئے کہ جداں چھپ کے توڑے گھر آویں تو سجن بے کے او لکھنا شروع کریں تو میرا یہ نسخہ قبول کرے سو اور دل و دماغ اس نو جگہ دے سو اور یاد رکھ سو اور اس تے عمل کر سو. مومنین کرام جداں سجن بے کے او لکھنا شروع کریں تو اپنے پتر دی شادی دا پہلا کارڈ اپنے وقت دے امام دے نام تے لکھیا جائے. یوسف زہرا جڑا امام زندہ بھی ہے، موجود بھی ہے اور اللہ کو لو اپنا رزق لے رہے امام، اس امام نو یاد کیتا کرو، اس امام نو اپنی خوشیاں بھی بلایا کرو اور اس امام نو اپنے جنازیاں تے بھی بلایا کرو. مومنین کرام میں ایک جملہ عرض کراں. حضرت سلیمان بڑے دور آئے مدائن چاہے جداں آخری ویلا آیا زازان دی جھولی آئی تے سلیمان دا سر رہی. مومنین کرام آخری ویلا آیا تے ایک جملہ فرمایا، زازان میں تھوڑی دیر دا مہمان ہاں. حضرت زازان آدن آقا توڑے دنیا تے ٹور ونجن تو بعد میں حق اللہ توڑے غسل کفن دفن دا انتظام کون کرے سی؟ اتنا کوئی ناد اسنا اس در تے جھوکن دا. فرمایا زازان گھبرا نہیں، میرے غسل کفن دفن دا انتظام او کرے سی جے رسول دے غسل دا انتظام فرمایا. گھبرا نہیں، پریشان نہ ہو، میرے غسل کفن دفن دا انتظام علی کرے سے نے. اتنی گل کرنی آئی حضرت سلیمان دی روح پرواز کر گئی. سوچیندے بیٹھے آئے جو علی غسل کفن دفن دا انتظام کیتا. ہن کون ہے جیڑا جا کے مدینے پہلے علی نو دسے جو سلیمان دنیا تو چلے گئے، پھر علی اتھو سواری تے بوین اور سفر کر کے تھا پہنچیں، کیڑے ویلے غسل ہوئے، کیڑے ویلے کفن ہو سی، کیڑے ویلے دفن ہو سی. اجا سوچیندے ہی پیا ہے جو دروازے تے دستک ہوئی، اندروں پوچھیا کون ہے؟ باہروں آواز آئی، یا زازان ماذا تتفکرو انا علی ابن ابی طالب. گھبرا نہیں، میں علی آ گیا. اور پھر میں آگ سکتا مومنین کرام، میں آگ سکتا اگر اس دور دا علی اپنے منن والے دا جنازہ پڑھاون واسطے مدینے تو مدائن آ سکتے ہیں تو یوسف زہرا چنیوٹ نہیں آ سکتے. لیکن شرط یہ ہے کہ بلایا جائے، اپنے وقت دے امام نو بلایا جائے. مومنین کرام اپنے پتر دی شادی دا پہلا کارڈ اپنے وقت دے امام دے نا تے لکھو. اور خالی کارڈ لکھنا نہیں، نالے عقیدہ ہوئے، یقین ہوئے. اور وہ کارڈ کسے غریب سید، کسے مسکین سید، کسے یتیم سید جس نو زمانہ نہ پوچھدا ہوئے اس نو تو پوچھ. وہ کارڈ اس سید تک پہنچا اور پھر یقین رکھ جدہ سٹیج لاویں تا دولے دی کرسی سجاویں تا نال وقت دے امام دی کرسی سجا اور یقین ہوئے کہ میرا وقت دا امام آسی. مومنین کرام جدہ تو یقین ہو سی کہ پتر دی بارات تے سیرہ بندی تے میرا امام تک اتے تشریف فرمائیں کرسی تے بیٹھے ہوئے، میں توڑے تے سوال کرے نا میرے جے عام طالب علم آ جائے لوگ آدھیں ڈھول روک دیو مولانا صاحب آ گئے. کیا یوسف زہرا دا حیا نہ کرے سے کہ میرے وقت دے امام سامنے بیٹھے ہوئے اتھا ڈھول مرے سے؟ ناراض تو نہیں ہوئے بیٹھے. مومنین کرام او شادی جدہ پتہ اسی وقت دا امام موجود ہے
او شادی تے نہ ڈھول بجسی نہ تبل بجسی، پتہ نہیں کتنے میرے تو رنجیدہ ہوئے سن، نہ انہاں شادیاں تے ماما بہنا دے وال کھل سن، او شادی شریعت محمدی دے مطابق ہو سی، خدا بھی راضی ہو سی تے 14 نمائندے بھی اس سے راضی ہو سی۔ اللہ اکبر، یا رسول اللہ، یا اللہ۔ اے پہلا جوڑا ہے، اے پہلا جڑے راضی بیٹھے ہو بلا ایک سلوات پڑھو تو من یقین ہوئے۔ اے پہلا جوڑا ہے علی و بطول دا جوڑا، جس دا نکاح پہلے اللہ نے عرش سے پڑھایا اور فرش تے پڑھایا۔ ہن جتنا وقت ہے اس وچ میں تن چند 17 سناواں عرشاں تے کیویں تے پھر فرشاں تے کیویں ہویا، تاکہ تہن بھی پتہ لگے بھئی رسول نے کی دسیا، بھئی یہ شادی، یہ عقد، یہ نکاح کیویں ہونا چاہیے۔ آیت اللہ کاظم قزوینی نے اپنی کتاب فاطمہ من المہد الی اللہ دی تحریر فرمایا کہ اللہ دی ذات نے تمام ملائکہ نو آرڈر دیتا کہ تمام ملائکہ چوتھے آسمان تے اکٹھے ہو جاؤ، تمام ملائکہ چوتھے آسمان تے اکٹھے ہو جاؤ۔ تمام ملائکہ چوتھے آسمان تے اکٹھے ہو گئے، آواز پروردگار ہے ایک نورانی ممبر لگایا جائے۔ آئے جدہ نورانی ممبر لگ گیا، آواز پروردگار ہے راحیل، حضرت راحیل ایک فرشتے دنا ہے۔ آیت اللہ کاظم قزوینی نے جملے لکھے، راحیل اس نور دے بنے ہوئے ممبر تے بہ کے میری کنیز زہرا دے نکاح دا خطبہ تلاوت کر چھو۔ اچھا جڑے بالکل میرے تو ویکھ رہے ہو، میں تھوڑے تے ایک سوال کرنے لگا، حضرت جبرائیل نو کیوں نہیں آکھیا جڑا سید الملائکہ ہے؟ اچھا اسرائیل نو تو تسی سارے جان دے ہو، نہ حضرت جبرائیل نو نہ اسرائیل نو، جڑے مشہور فرشتے ہیں انہاں چوں کسے نو نہیں۔ راحیل دا تے نام میں لگدا تو سنی ہی پہلی باری ہو۔ اے حضرت راحیل نو کیوں آکھیا کہ راحیل تو خطبہ پڑھ؟ اس وچ ایک راز ہے، اور جڑا راز قبلہ نے لکھیا میں تانوں سناواں۔ حضرت راحیل نو آکھن دی وجہ ہے کیونکہ حضرت راحیل دی آواز بڑی خوبصورت آئی۔ آواز پروردگار آئی راحیل اس نور دے بنے ہوئے ممبر تے بہ کے میری کنیز زہرا دے نکاح دا خطبہ تلاوت۔ حضرت راحیل نے چوتھے آسمان تے جناب سیدہ دا نکاح پڑھیا۔ مومنین کرام جیویں جو عرشاں تے نکاح مکمل ہویا، آواز پروردگار آئی جبرائیل ہن عرشاں تے نکاح مکمل ہو گیا، عرش چھوڑ اور فرش تے چلا جا، اور سید الانبیاء نو میری طرفوں پیغام دے کیا، رحمان درود و سلام تو بعد پیادا ہے میں نور دا عقد نور نال عرش تے کر چھوڑا ہے، تو علی دا عقد بطول نال فرش تے کر چھوڑ۔ میں نور دا عقد نور نال عرشاں تے کر چھوڑیا ہے، ہن تو علی دا عقد بطول نال فرش تے کر چھوڑ۔ ہن ذرا فرش تے آؤ، بڑے بڑے لوگ ہیں جناب سیدہ دا رشتہ لین واسطے، میں نہ ہی نہیں چاہتا، بڑے بڑے لوگ ہیں، کتاب والے نے نہ لکھن میں نہیں نادا، بڑے بڑے لوگ ہیں۔ ایک مثال دیواں، ایک شخص آیا عرب دا عرب پتی انسان آئی، میری گل سمجھ آ رہی ہے؟ عرب دا عرب پتی انسان آئی، سید الانبیاء دے کول آ کے دے یا رسول اللہ میں زہرا دا رشتہ دیو، میں اپنی بیٹی دا رشتہ دیو، تے نال تھوڑا جہا لالچ دیتا سی، آدھا یا رسول اللہ میں اپنی بیٹی دا رشتہ دیو، میں 100 اٹھ دے ساں حق مارے چ مت ودایا سے ایک سٹیپ اور ودایا سے، آدھے 100 اٹھ خالی نہ ہو سن، سونے تے چاندی نہ لدے ہوئے ہو سن۔ یقیناً توڑے میرے جہا بندہ تسلپ ہو ونجا 100 اٹھ تے سونے اسی ویکھ دے ہیں نا، یا اسی دنیا ویکھ دے ہیں تے یا خوبصورتی ویکھ دے ہیں، مال دنیا پیسہ ویکھ دے ہیں۔ معصوم فرمانے نے جڑا اے ویکھ کے ویاہ کرے وہ دوہاں چیزاں تو محروم رہ جاندا ہے۔ جی اخلاق ویکھو، سیرت ویکھو، کردار ویکھو۔ مومنین کرام اس جلے دیتے نا، اس لالچ تھوڑا جا رسول نو دیتا ہوئے میں 100 اٹھ حق مار دے سا، ساڈا عمل ہویا تے اسی فوراً رشتہ ہاں کر گیا، لیکن سید الانبیاء نے کیا کیتا؟ سید الانبیاء نے فرمایا لالچ اچ نہ آویں پیا، اے نہ آکھی بھی مال دنیا بہوں پیا دیندے۔ سید الانبیاء دے کول پے ہوئے ہیں پتھر، کنکر، بجری، سید الانبیاء نے وہ پتھر چھوٹے چھوٹے پتھر مٹھی بھری،
سید الانبیاء نے اس سامنے بیٹھے ارب پتی انسان دے منہ تے مار کے فرمایا جا میری بارگاہ چو نکل جا، تو میں دنیا دار سمجھیا ہے، جا، میری زہرا دا رشتہ میرے اختیار وچ نہیں، میری زہرا دا رشتہ میرے اللہ دے اختیار وچ ہے، جا جا تو میری بارگاہ چو نکل جا، میری زہرا دا رشتہ میرے اختیار وچ نہیں۔ مومنین کرام بڑے بڑے لوگ آئے لیکن سید الانبیاء نے کسی نو رشتہ نہیں دیتا۔ ہاں مولا امیر باغ وچ آئے، جدہ ایک شخص نے جا کے مولا امیر نو ان کیا کیا، یا علی سن تا ملیا کوئی نہیں، جاگ رہے ہو، سن تا ملیا کوئی نہیں، تسی ونجو متا توان ملدا ہوئے، میں دارین قربان کراں علی تیری عظمت، ادوں علی ٹریا ہے ادوں جبرائیل ٹریا، یا میں انچ آکھاں ادوں علی ٹریا ہے ادوں نمائندہ جلی ٹریا ہے۔ اور سید الانبیاء نے کنیز نو فرمایا ہونے دروازے تے دستک اسی تے جیڑا ہون آوے انکار نہیں کرنا، اندر آمن دے آئے، جیڑا ہون دروازے تے آوے انکار دی ضرورت نہیں ہے، جیویں جو دروازے تے دستک ہوئی کنیز نے جا کے دروازہ کھولے، اگوں علی دے چہرے دی زیارت، فوراً واپس آ کے کہ یا رسول اللہ تو نے کہیں دسیا جو دروازے تے علی ہے، سید الانبیاء نے فرمایا ہونے جبرائیل درود و سلام تو بعد دس کے گیا یا رسول اللہ جڑا ہون دروازے تے آوے اس نو انکار کرن دی ضرورت نہیں۔ مولا امیر آ کے رسول دے سامنے آ کے بیٹھے، اے ہن اگلے جملے میں تسی ویکھیا اسی کی کردے ہاں تے رسول نے کی، اسی رشتہ منگدے ہاں تے بڑے بڑے پہلے مقدمات ہوندے ہیں، بنیان وچ پائی دے اور سو تحفے تحائف ہدیے، آخر تے جا کے مٹھائیاں تے پھر بچی دا رشتہ، اوکھا ہوندا ہے جڑا بندہ اپنا رشتہ آپ لے کے گیا بیٹھا ہوئے۔ مولا امیر جا کے بیٹھا، مولا امیر یا علی خیری آئے ہو؟ جی ہاں خیری ہے۔ یا رسول اللہ جان دیو میں کیوں آیا؟ میں خواستگاری زہرا واسطے آیا۔ اتھے ہوں رسول نے کہ کیتا جلے مولا علی رشتہ منگیا، فرمایا یا علی تو میرے براؤ، میری کرسی دے وارث، میری پاک دے وارث، حدیث کے ساتھ سن دے ان لحمو کا لحمی، جسمو کا جسمی، دمو کا دمی، یؤلمنی ما یؤلمہم ویحزننی ما یحزنہم، انا حرب لمن حاربہم وسلم لمن سالمہم وادب لمن آداہم ومحب لمن احبہم، انو منی وانا منہم۔ یا علی تواڈا دوست میرا دوست، تواڈا دشمن میرا دشمن، تواڈا خون میرا خون، تواڈا گوشت میرا گوشت۔ ہاں یا علی تسا میری کرسی دے وارث، تسا میری پگ دے وارث، تسا میری مسند دے وارث، لیکن یا علی یاد رکھیا ہے میں اس وقت تک رشتہ فائنل نہیں کر سکدا جب تک میں زہرا کولوں اجازت نہ لے آواں۔ میں رشتہ فائنل نہیں کر سکدا جب تک میں بیٹی کولوں نہ پوچھاں۔ ہن میں توڑے تے سوال کرے نا رسول اچھا ایتھے انکار آئی اے بھئی اندر ویسا تے انکار ہوئے سی، کیا رسول نو پتہ نہیں بھئی ایتھے ہن آئی ہو سی علی نو رشتہ دینا ہے؟ رسول نو نہ ہے پتہ ہی، کیونکہ فیصلہ خدا دا ہی تے پیغام لے کے آون والا جبرائیل ہے، رشتہ لیون والے علی ہے تے دیون والے رسول ہے تے جدا رشتہ ہی او جناب سیدہ ہے۔ یا اگر میں اس جملے نو خوبصورت کر کے آکھا تا انج آکھساں فیصلہ خدا دا ہاں، پیغام لے کے آون والا سید الملائکہ ہاں، رشتہ دین والا سید الانبیاء، لین والا سید الاوصیاء تے جدا رشتہ یو آئی سیدۃ النساء۔ انکار آئی نہیں تے وقت کیوں پیا دین یا علی تسی 2 منٹ بہو تے میں پوچھ کے پیا نا، اے امت نو پہ دس دے آئے جتھے پتراں کولو پوچھ دیو تو دھیاں کولو بھی پوچھ لیا کر، جتھے پتراں کولو پوچھ دیو میرا بیٹا فلاں گھر تیرا رشتہ کریے ٹھیک ہے، میں توڑے تے انصاف نال میں ہر بندہ دسے اسی دھیاں کولو پوچھتے ہیں نہیں، رسول نو پتا بھی انکار کوئی نہیں، لیکن وقت بھی پیا دین یا علی بہو تو میں پوچھ کے آنا۔ مومنین کرام رسول نے عملاً کر کے دسیا بھی جتھے پتراں کولو پوچھ دیو دھیاں کولو پوچھیا کرو۔ میں تو ایک واقعہ سناواں، میرے والد صاحب نے واقعہ سنایا، انہاں نال واقعہ پیش، انہاں دے دوست نال واقعہ پیش۔ میرے والد صاحب استاد العلماء قبلہ سید محمد یار شاہ صاحب دے شاگرد ہیں۔ او دن کے میرے دوست اکاڑے والی سائیڈ دے او دن کے اتھوں او نکاح پڑھن گئے، جملیاں تے توجہ رکھیا ہے مومنین،
نکاح پڑھن گئے تھے، بارات آ گئی تو جس طرح رجسٹریشن ہوندی ہے رجسٹریشن کر کے گواہ لے کے حق مار لے کے بچی کو اجازت لین واسطے اندر گئے. سنیا ہے مومنی، اندر ون کے بچی کول بیٹھے تے بچی نو آدن بیٹا فلاں بنت فلاں تیرا نکاح فلاں بن فلاں نال اتنے حق مار تے فقہ جعفریہ دے مطابق تیرا وکیل بن کے پڑھ جاؤ، اے اتنا تیرا حق ماریا ہے، 2 گواہ ہیں، کیا تن قبول ہے؟ ساڑیاں بچیاں داریاں نہ اجازت ہے. اس آخیا مولوی صاحب اج کیوں پہ پوچھ دیو؟ مولوی صاحب اج کیوں پہ پوچھ دیو؟ اے اج نہ ہی پوچھنا چاہیے، اے تو ادن پوچھنا چاہیے جدہ اگلے رشتہ لے کے ساڑے دروازے تے آیا ہے. مولوی صاحب ہون نہ پوچھو، ہون اگر میں نہ کرے نہیں ہے تو میری باپ دے عزت دا مسئلہ ہے. اتنے افراد ہیں جڑے باپ دے دروازے تے آ کے بہ گئے، اتنا کھانا ہے جڑا تیار ہو چکا ہے، اتنا سامان ہے جڑا اگلے دے دروازے تے پہنچ چکا ہے. میں ہن باپ دی عزت دا سوال ہے، میرے باپ دی پگ دا سوال ہے، میں ہن ہاں نہ کراں تو کیا کراں؟ جاؤ مولوی صاحب جا کے نکاح پڑھو. اج نہ ہی پوچھنا چاہیے، ادن پوچھنا چاہیے جدوں اگلے رشتہ لے کے میرے دروازے تے آیا. یہ گل میری یاد رکھے ہے، اس تو بعد عمل کریا ہے. مومنین کرام دیاں کولو پوچھ لیا ہے، وہ تو نماڑیاں بیچاریاں بولدیاں کوئی نہیں، جدے ماں پیو ٹورن چپ کر کے ٹر ویندیاں. لیکن اے گل تسی ذہن وچ رکھیا کرو، اگر انہاں دی رضامندگی نہیں اور اگلے گھر جا کے اگر حالات خراب ہوئن، اے یاد رکھے انہاں آونا واپس تواڈے دروازے تے، اور کوئی دروازہ کوئی نہیں جتھے ہو ویسے نے. او دیاں آسن تو مومنین کرام جدا رسول عملن کر کے پہ دس دین تو اسی اپنے آپ رسول دا امتی آ دے. کیا سن نہیں پوچھنا چاہیے؟ سن بھی پوچھنا چاہیے. اندر آئے اور فرمایا بیٹا باہر علی آئے رشتہ لے کے، قبول ہے؟ آیت اللہ کاظم کا نیندر تو نہیں آئی بیٹھی ہوں. آیت اللہ کاظم قزوینی آدن کہ بی بی خاموش ہو گئے جدن رسول نے پوچھا کہ باہر علی آئے. ہاں بی بی خاموش ہو گئے، اور جویں جو بی بی خاموش ہوئے تے رسول دی زبان تے ایک جملہ آیا، اللہ اکبر سکوتھا اقرارھا، زہرا دا چپ کرنا ہی زہرا دا اقرار ہے. بی بی دا چپ کرنا ہی بی بی دا اقرار ہے. اجازت ہوئی اٹھے تا باہر آئے. ہن ڈائریکٹ آ کے نہیں فرمایا کہ یا علی ٹھیک ہے جی اجازت ہو گئی ہے تے ہن تیاری شروع کرو، نہ. باہر آنے سار فرمایا یا علی حل معک شیء ازوجک بہ، شادی کرنا چاہتے ہو تے کوئی پیسے کوئی مال دنیا ہے، کوئی ہے کول جیب وچ کوئی شے تیرا دینار؟ سبحان اللہ. کائنات دے بادشاہ نے قسم کھا دی، فدا کا ابی و امی، میرے ماں پیو توڑے تے قربان یا رسول اللہ، واللہ لا یخفى علیک امر شیء، کائنات دا بادشاہ قسم کھا کے آدھے یا رسول اللہ میرے ماں پیو توڑے تے قربان ہو ونجن، میرے کول تے 3 شیاں تو علاوہ شے ہی کوئی نہیں. فرمایا کیڑی؟ فرمایا املک سیفی و درعی و ناسخی، ایک تلوار، ایک گھوڑا تے ایک ذرہ. رسول نے فرمایا یا علی انج کرو نا، تلوار سنبھال کے رکھو، تجاہدو فی سبیل اللہ، اے تے تساں جنگ کرنی ہو سی، جہاد کرنی ہو سی، مشرکین نو واصل جہنم کرنا ہو سونے، اے تلوار تانوں تھکام آ سی. ٹھیک ہے. گھوڑا ایک تا امور خانہ چ بھی کام آندا ہے تے دوسرا میدان وچ کام آندا. ہائے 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 ہائے، تھوڑے چہرے تے مسکراہٹ آسی اگلے جملے تو بعد. تے تیسری شے ذرہ، فرمایا یا علی ذرہ ویچ جو تیں جے بہادر نو ذرہ دی ضرورت نہیں ہوندی. یا ذرہ ویچو چا، ذرہ ویچو تے بعد اس تے شادی ہو سی. ذرہ وکی کتنے دی؟ 480 درہم دی یا 500 درہم دی. میں ایک ایرانی کو پوچھا ہے کتنے بن دین؟ اس آکھیا یہ ₹1,00,000، 80-90 ہاتھ ₹1,00,000. جی میں ہوں تھوڑے سوال کرے نا، یہ ₹1,00,000 نال شادی کینڈی آئی؟ سیدۃ النساء العالمین دی شادی، بی بی دا حق دورے آئی. اس نو 3 حصے تقسیم کیتے انہوں. پہلے حصے نال بی بی دا جہیز تیار کیتا ہے، جیڑا پہلا حصہ ہی نا او دے نال بی بی دا جہیز بڑھیا. ہتھے رک کے میں وقت توڑے تے سوال کرن لگا، اے جہیز کہندے پیسیاں دا؟ جی کوئی سمجھ آئیے؟ کوئی نہ. مولا علی دے یا چلو اگر میں جملے نو کھولا تا میں انج آکھاں ذرا کہندی آئی، وکی تے مال کہندا
وہ 480 یا 500 درہم کہندا مولا علی دا وجہیز بنیا تا کہندے حصے چو مولا علی دو یا مزید اگر میں جملے نو کھولاں تا دلہن دی طرف ہو یا دولے دی طرف ہو دولے دی طرف ہو تے ساڈے کول بالکل الٹ سن تا اتنی شرم نہیں آندی اسی اگلیاں بھی آندے اے سی بھی دیا ہے سن تا اتنی شرم نہیں آندی اسی آدھے کار بھی دیا ہے 5 مرلے دا پلاٹ بھی دیا ہے تے مین مرکز ہوے مومنین کرام دکھ لگدا ہے اگلے جگر دا ٹکڑا کٹ کے تواڈے حوالے پہ کرے نے تے تسی فرمائشاں کرندے ہو شرم نہیں آندی تسی ادے ایران عراق چلے جاؤ مومنین کرام میں گیا اس وقت تک بچی نو رخصت نہیں کرتے جب تک لڑکا پورا گھر تیار نہ کرے او جڑا پہلے دن رخصتی والے دن بچی دے جسم تے لباس ہوندا ہے او بھی لڑکے دی طرف ہو انہاں صرف بچی تواڈے حوالے کرنی ہے شرم نہیں میں چکوال رہائشیاں ہے میں چکوال دا تو ایک چھوٹا جہا واقعہ سنائی کہ ایک جوان دی شادی ہے تے او دا جہیز آونا تے او دے کمرے چ اے سی لگا او پٹ کے تے ماں دے کمرے چ لا دیتا گیا تے سجنا پوچھیا تے تیرے کمرے چ اس آکھیا ہن بیوی لے آسی اے ہن جہیز اپڑن والا ہے تے بس آیا کیا آیا اے سی مومنین کرام شرم کرنی چاہیے اے جہیز دی وجہ تو ہی تے ایسیاں پردہ دار ہیں جنہاں دے سراں تے چاندی آ گئی ہے اج کل مہنگائی دا دور ہے اور جتھے ساڈا ملک جا رہا ہے ملکی حالات تواڈے سامنے مومنین کرام 1000 روپے والا دیہڑی دار بندہ 3 ٹرک جہیز کی تو دے سی کیوں لوگ خودکشیاں کر رہے ہیں آئے روز تسی سوشل میڈیا دا دور ہے آئے روز تسی ویکھتے ہو بجلیاں دے بل چا کے لوگ خودکشیاں کر گئے گیس دے بل بجلی دے بل انہاں بچیاں دا کھانا پورا کریے یا بل پورے کریے وہ 1000 روپے دیہڑی دا ناراض تو نہیں ہوئے بیٹھے مومن وہ کدو جہیز بنسی اس واسطے تے لڑکا جمے تا خوشیاں منائیاں ویندیاں بچیاں جمن تا لوگ پریشان ہو رہے اس دی وجہ بھی یہی ہے کہ پڑھائیے لکھائیے جوان کریے پروان چڑھا کے بس جہیز دئیے پورا گھر دئیے سامان دئیے تے اگلے دے حوالے کر دئیے پہلے حصے نال اس واسطے مومنین اے رسول نے ساڑھے واسطے کیتا ہے تاکہ میری امت اس تے عمل کرے تے بچیاں گھر نہ بویں اے ساڑھے واسطے رسول نے عملاً کیتا ہی لیکن رسول اس پاسے تے اسی اس پاس بالکل اسی برعکس بالکل اسی الٹ چل رہے ہیں پہلے حصے نال اگر تسی مومنین کرام اگر تسی جہیز خود نہیں نہ دے سکتے تو کم از کم اگلیاں تے فرمائشاں نہ کرو اگلیاں تسی یہ تو آکھ سکتے ہو نسان توڑے جہیز دی ضرورت نہیں تاکہ انہاں نو تسلی ہو جائے اگو پھر اپنی انہاں دی مرضی والدین دی مرضی کہ اپنے بچی نو جو کچھ خوشی نال اور مرضی نال دے دیویں اس واسطے تسی زور نہ پایا پریشر نہ پایا پہلے حصے نال بی بی دا جہیز تیار کیتا گیا دوسرے حصے نال خوشبو دا اہتمام کیتا گیا اور تیسرے حصے نال مولا علی دی شادی دا ولیمہ کیتا گیا اے 3 سنتاں رسول قائم کیتیاں آپ اٹھے تا اندر آئے اصحاب نو پیسے دیتے حضرت عمار یاسر اور باقی اصحاب انہاں نو نال رلا کے تسی ونجو جہیز تیار کرو آپ اٹھے تا اندر آئے اور فرمایا بیٹا اے ہون اگر ماما بہنا پردیس سن رہی ہیں تو اگلا پیغام انہاں دے حوالے ہے بیٹا اتنے حق مار تے میں تھوڑا رشتہ علی نال کر چھوڑے ہن تن قبول ہے سبحان اللہ بی بی نے فرمایا بابا عرب دی ایک عام عورت دا حق مار مال دنیا اور تیری زہرا دا حق مار بھی مال دنیا بابا میرے تو نہ کیا فرق رہ گیا جے علی پہ دینے تو میں معاف کرے نہیں ہے اگر علی حق مار دینا ہے میں معاف کرے نہیں ہے اگر سن رہی ہیں ماما بہنا تو میں پیغام دے ساں کہ اگر حق مار اچھی خاتون شریعت چوئی ہے جیڑی شوہر نو حق مار معاف کر دے اور اگر حق مار لینے ہے تو میں طالب علم دی طرف ہوئے نسخہ قبول کرو مومنین کرام اگر حق مار لینے ہے 5000 7000 10000 1 لاکھ 2 لاکھ روپیہ حق مار اچ نہیں بلکہ کربلا دی زیارت حق مار اچ لکھوائی جائے بیت اللہ جا حج لکھوایا جائے روضہ رسول دی زیارت کرائی جائے جنت البقیع دی زیارت کراوے لڑکا مشہد امام رضا دے حرم دی زیارت کراوے اے حق مارے چ لکھوایا جائے فرمایا بابا علی دینے تو میں معاف کرے نہیں ہے لیکن بابا میرا حق مار او دے وے جس میرا رشتہ علی نال طے کیتا ہے میرا حق مار او دے وے جس میرا رشتہ علی نال طے کیتا ہے فوراً جبرائیل پیغام لے کے آئے
جو رحمان درود و سلام تو بعد پیادا ہے کہ اپنی بیٹی نو آکھو کہ میں پوری کائنات دی زمین زہرا دے حق مارے چ رکھ چھوڑ. اللہ صلی اللہ علیہ. جب سید الانبیاء نے فرمایا کہ پوری زمین توڑے حق مارے، فرمایا بابا زمین نہیں چاہیے. پھر جبرائیل پیغام لے کے پوری کائنات دا پانی بھی زہرا دے حق مارے. فرمایا بابا زمین بھی نہیں، بابا پانی بھی نہیں. آواز پروردگار میرا حبیب زہرا نو آکھو منگے تا میں دیواں. رات دے اس ویلے سردی دے اس موسم وچ اپنا آرام چھوڑ کے کاروبار چھوڑ کے اتھاں کے بہ گئے ہو. اس دا اجر میں نہیں دے سکتا، نہ اس دا اجر کوئی عزادار دے سکتا ہے، نہ اس دا اجر کوئی بانی دے سکتا ہے. اس دا اجر ملنا ہے تا کیڑے ویلے تا کیڑے رنگ وچ. مومنین کرام انتظار کرو اس ویلے دا جدہ تھوڑیاں اکھاں بند ہو ویسے. اے بی بی نے اپنے حق مار وچ لیا ہے. فرمایا بابا زمین نہیں پانی نہیں، بابا اگر میں حق مار منگ دیاں تو حسین دے عزاداراں دی شفاعت دا حق منگ دیاں. میں حسین دے اپنے شیعہ دے اپنے منن والیاں دے اپنے محباں دی شفاعت دا میں حق منگ دیاں. مومنین کرام تجھے خوش نصیب ہو کہ بی بی نے حق مار توڑی شفاعت. اور میں ایک روایت عرض کراں، کتاب بنائے بی بی فاطمہ کے 9 آسمانی نام، چھوٹی جی کتاب ہے. اس وچ فاطمہ والا جڑا چیپٹر ہے اس دے وچ یہ روایت لکھی، اور یقیناً باقی کتب وچ بڑی مشہور روایت ہے کہ تسی اتنے خوش نصیب ہو کہ بی بی دا توڑے نال وعدہ ہے. لفاطمہ وقفۃ علی باب جہنم فاذا کان یوم القیامہ، کہ معاشر دا دن اسی بی بی جہنم دے دروازے تے رک ویسے. معاشر دا میدان افراتفری دا عالم، اس ویلے ہر مرد دے متھے تے لکھیا ہو سی مومنن او کافرن، اے مومن ہے اے کافر ہے. مومنین کرام جد شیان حیدر اقرار کثرت گناہ دی وجہ تو جدہ فرشتے ہاتھ فقط کثرت ذنوبہ الی النار، جدہ کثرت گناہ دی وجہ تو آواز پروردگار آسی کہ انہاں نو جہنم والے پاسے لے کے ٹرو. فتقرأ بین عینی محبا، جیویں جو قدم اٹھ سی تے بی بی دی نگاہ پاؤسی کہ جڑے جہنم والے پاسے جا رہے ہیں انہاں دے متھے تے لکھیا ہویا ہے کہ اے محب زہرا ہے. انہاں دے دلن جناب سیدہ دی محبت ہے، اے محب زہرا ہیں. مومنین کرام اس ویلے بی بی عرش دا پاوا ہلا کے آکس الہی و سیدی سمیتنی فاطمہ، اے پروردگار تو تا میرا نام فاطمہ رکھیا. وفتمت بی من تولانی و تولا ذریتی من النار، اللہ تیرا وعدہ زہرا جڑا تیرے نال محبت کرے سی اور تیری اولاد نال محبت کرے سی اس نو میں جہنم دی آگ تو نجات عطا کرے سا. ووعدک الحق، بی بی اکشن خدایا تیرا وعدہ تا حق کئی. وانت لا تخلف المیاد، پروردگار تم وعدہ خلافی نہیں کردا. اللہ پھر جہنم والے پاسے کیوں جا رہے ہیں؟ سن سو جملہ آواز پروردگار آسی، روایت پہ یادی ہے آواز پروردگار آسی صدقت یا فاطمہ، اے فاطمہ تو سچی ہے، اے فاطمہ تو سچی ہے. لیکن میں اتھا رک کے میں ایک جملہ ضرور آکساں، کنجوسی نہ ہو جائے. میں جملہ اگر نہ آکھا تو میں آپ مطمئن نہ ہو ساں. ایک کون پیاد ہے زہرا تو سچی ہے؟ کون پیاد ہے؟ ایک خدا پیاد ہے زہرا تو سچی ہے. مومنین میں آکھ سکدا نا جن دی صداقت دے بارے چ خدا آکھے تو سچی ہے، کیوں جے ویلا جداں حسنین دے سراں تے ہاتھ رکھ کے آدھی مسلمانوں میں جھوٹ کدی نہیں بولیا. مسلمانوں میں جھوٹ کدی نہیں بولیا. آواز پروردگار صدقت یا فاطمہ، اے فاطمہ تو سچی ہے. ووعدی الحق، میرا وعدہ حق ہے. وانا لا اخلف المیاد، میں وعدہ خلافی نہیں کردا. پروردگار پھر جہنم والے پاسے کیوں جا رہے ہیں؟
جنہاں دے متھے تے لکھیا ہوئے کہ محب زہرا ہے. آواز پروردگار اسی زہرا لیتبین لملائکتی و انبیائی و رسولی. معاشر دا میدان ہے، انبیاء کھڑے، ملائکہ کھڑے، رسول کھڑے، اہل معاشر کھڑے. لتشفائی زہرا تو انہاں دی شفاعت کر. اے جیویں جو جہنم والے پاسے ٹر دین تو انہاں دا ہاتھ پکڑ کے جنت وچ لے جا تاکہ انبیاء ویکھن، رسول ویکھن زہرا میری بارگاہ تیری کتنی عظمت ہے. اے ویکھن جو زہرا میری بارگاہ تیری کتنی عظمت ہے. اللہ کرے سیرت رسول تے خدا سن چلن دی توفیق عطا فرمائے. مومنین پھر عرش دے کونے چو ایک صدا آسی، یا اہل معاشر نکسوا رؤوسکم وغضوا ابصارکم. اہل معاشر اپنی اکھاں بند کر لیو، اپنے سر جھکا لیو. کیوں؟ حتی تمر فاطمہ تو بنت محمد علی الصراط. اس واسطے جو محمد دی دھی معاشر دے میدان وچ پئی آندی ہے. محمد دی دھی معاشر دے میدان وچ پئی آندی. نبی اکھاں بند کر سن، رسول اکھاں بند کر سن، سید الانبیاء آکسن خدایا میں تا اکھ بند نہ کراں، بطول پئی آندی ہے، زہرا میری بیٹی ہے. اگر تسا جملہ سنیا تے توڑا یہ ٹھڈا سا ضرور نکل سی اس جملے تے. آواز پروردگار آسی نہ میرا حبیب تو بھی اکھاں بند کر لے. خدا زہرا میری بیٹی ہے، خدایا بطول میری. اللہ جانے بی بی کیڑے رنگ چاسن کہ سید الانبیاء نو بھی اکھ بند کرنی پوسی. اگر میں تو دساں تے توڑی مکان ہوئے سی جداں بی بی معاشر دے میدان چاسن نا حالت کیڑی ہو سی. ایک ہاتھ چ ہو سی زینب دی چادر، ایک ہاتھ چ ہو سی عالیہ دی چادر اور دوجے ہاتھ چ ہو سی حسین دا خون آلودہ کرتا. اس ویلے بی بی عرش دا پاوا ہلا کے آکسی خدایا دسیا میری زینب دا قصور کیڑا، میرے حسین دا قصور کیڑا. خدا انہاں لمحات نو عبادت شمار فرمائے. چند 17 یقیناً اشرا چل رہا ہے. میرے تو پہلے بھی تساں بی بی دے دکھ سنے ہو سن اور میرے تو بعد بھی تساں بی بی دے دکھ سننے. ہر بندے دے پڑھن دا ایک اپنا انداز. مومنین 18 سال بی بی دی عمر آئی، وقت شہادت 18 سال بی بی دی عمر آئی. اور 18 سال عمر دا وہ حصہ ہوندا ہے یقیناً جڑے گزار کے آئے ہو تسی سمجھ دیو کہ 18 سال دی عمر وچ کسے بندے دا مرن تے دل نہیں کرتا. اور وہ دی حسرت ہوندی ہے میں پروان چڑھا، میری شادی ہوئے، میرے بچے ہوئے. اور مومنین کرام پھر او ماں تا کدی مرن دی دعا نہیں کردی جن دے چھوٹے چھوٹے پتر ہوئے، جدیاں نکیاں نکیاں تھیاں ہوئے. او ماں کدی مرن دی دعا نہیں کریں دی. میں توڑے تے سوال کرے نہ کیڑی مجبوری آئی جو ماں حسین دیا دی آئی اللہم اجل وفاتی، میرا اللہ میرے ساہ مکا، میرا اللہ میری زندگی مکا، میرا اللہ میرے ساہ مکا. میں تھک پئیاں اللہ میں زندگی تو تھک پئیاں. کدی سوچیا نے بی بی دے کیڑے دکھ آئے جو بی بی عمر 18 سال تے موت دیاں دعائیں. میں 2-4 جملے تن مصیبت دے جڑے سناونے او انجے بی بی دے دکھ دی شکل سناونے کہ بی بی دے کیڑے دکھ آئے. عزادار پہلا دکھ ہے جس ممبر تے بابا باندھا ہا. سبحان اللہ عزادار ٹھیک جس ممبر تے بابا باندھا اس سے بابے تو بعد اس سے ممبر دے سامنے بی بی آ کھڑی ہے. اس سے ممبر دے سامنے میں 2:17 آکھے ساں تے میں انہاں جملیاں تو انجے جلدی نال سفر کرے ساں. اس سے ممبر دے سامنے بی بی آ کے کھڑی ہوئی. بی بی فرمایا میرا حق دیو. ملک صاحب قبلہ فرمیندے آئے فرمیندے خدا انہاں نو صحت و سلامتی عطا فرمائے کہ جیڑا بیٹھا ہویا آئی اس آکھیا کوئی گواہ. فرمایا علی گواہ، حسنین گواہ، ام ایمن گواہ. کوئی گواہ قبول نہیں. کوئی بابے دے ہاتھ دی لکھی ہوئی تحریر ہے. پتہ نہیں کتنے بندے عزادار اس جملے تے مکان دے سن. میں آدم پہلی واری زہرا نے چادر چوں ہاتھ باہر کڈیا ہو سی. انہیں تحریر پیش کی تھی
میں نہیں پڑھ سکتا وہ دے نال انہاں کیتا کہ ہے، لیکن اتنا ایک دسدا عزادار جداں تحریر پیش کیتی تا سر دے وال سیاہ ہے، تے جداں او دی بے ادبی ہوئی سر دے وال سفید ہو گئے۔ مومنین قبلہ علامہ اختر عباس مرحوم قبلہ فرمیندے ہوندے آئے دعا منگیا کرو شالا قدر علی شے قدردان دے ہتھ چاوے۔ یوسف نو براواں ویچیا ہی نا کھوٹے سکیاں دے عوض، یوسف دی قیمت نہیں۔ قبلہ فرمیندے ہوندے آئے جویں وکن والا ہی نا یوسف، ویچن والا ہویا یعقوب، لین والی ہویا زلیخا۔ قبلہ فرمیندے مل پویا وت رو کے آدھے جویں لین والی آئی نا بتول تے دیون والا ہویا رسول۔ وت ویکھیے آ زہرا کائنات لے کے آندی ہے یا ہاتھ پاسے تے رکھ کے واپس آندی۔ شالا کدی اپنے غم میں نہ رویں عزادار۔ اللہ توڑا سایہ توڑی اولاد دے سر تے قائم دائم رکھے۔ جس ممبر تے بابا باندھا اس سے ممبر تے جداں بی بی نے رویہ ویکھیا نا، بی بی اتنے ارمانی ہوئے، آیت اللہ قاظم قزوینی آدن بی بی گھر نہیں گئے، سدھا بابے دی قبر تے آئی۔ پیغمبر دی قبر دی مٹی خشک نہیں ہوئی۔ بی بی دے وین تو سے سنن نا خطبے نال اکثر علماء کریم ذاکرین پڑھ دین خطبہ، بی بی فرمایا سبت علیہ مصائب لو انہا سبت علی الیام سرنا۔ اے بھی بی بی دا دکھ ہے، لیکن آیت اللہ قاظم قزوینی آدن کہ بی بی نے اپنے بابے دی قبر دی جڑی مٹی آئی او دے نال مٹھی نو بھریا ہے، بھر کے بابے دی قبر تے بہ گئے۔ بی بی اپنی غربت دی پہلی مجلس پڑھی ہے۔ او میں ترے لفظ تو ان سنے نا جڑے بی بی نے پڑھن تواڈی مکان ہووے سی۔ بی بی رو کے آدن بابا میں تیرے دربار چو خالی والا آئی ہے۔ ترے لفظ میں تو ان سنے نا ہو۔ بی بی ہاں نہ اللہ کے بابے دی قبر نو آدن بابا صرف خالی نہیں ولی قائمتن، بابا میں کھڑی رہی ہوں۔ دوسرا لفظ بابا صرف کھڑی نہیں رہی، باقیتن، او ہس دے رہن، تیری زہرا روندی رہی ہے۔ تیسرا لفظ بابا صرف روندی نہیں رہی، سائلتن، بابا میں 3 گھنٹے حق منگ دی رہی ہوں۔ بابا وہ میں جٹھ لیندے رہے، سند پاڑی نے ارمان نہیں، بابا میرے گواہ جٹھ لائے نے بابا ارمان نہیں۔ میرا دل آدھے رسول دی قبر چوں آواز آئی ہو سی بطول وات ارمان کیڑی گل دئی۔ عزادار انہاں جملیاں تے جگر پھٹ ویندا ہے۔ بی بی رو کے آدن بابا حق نہ دیویں نا، ارمان نہیں۔ بابا سند پاڑی نے بابا ارمان نہیں، بابا ارمان ہکا کھیندا ہے تیرے ممبر تے بان والا ول ول اشارے کریندا ہا تے اشارے کر کے آدھا زہرا تو ول ونج مسئلے تو بھول گئی ہیں۔ ہاں بابا میں زہرا کو جا، بابا مسئلہ بھولن کو جا۔ سبحان اللہ سبحان اللہ عزادار، بابا میں زہرا کو جا، بابا مسئلہ۔ مومنین کرام بی بی دی شہادت یقیناً دردناک شہادت ہے بی بی دی، لیکن میں تو دساں کہ 13 جمادی الاول ایک روایت، 3 جمادی ثانی دوسری روایت، کہ بی بی دے بابے تو بعد جڑے 75 یا 95 دن گزرے اس شہادت تو بھی اوکھے ہے۔ میرے تے سوال کرو کیویں؟ اکھ بند ہوئی بی بی ٹر گئے، دنیا تو چلے گئے، دکھاں تو جان چھٹ گئی، لیکن جڑے 75 یا 95 دن آئے نا اے بی بی نے کیویں اوکھے لگائیں سنیا ہے۔ انگلیاں ترٹیاں ہوئیاں، ہاتھ ترٹا ہویا، بعض روایات کلائی ترٹی ہوئی، بی بی دیاں پسلیاں ترٹیاں ہوئیاں، بی بی دی متھے تے موت دی پٹی آئی۔ اگلا جملے تے دل دکھے تا معاف کریں، چہریاں تے نیلے کالے نشان آئے، اکھاں دا رنگ سرخ ہو گیا۔ لازے لازے تو بعد بی بی غش کھا کے جھاڑ پاؤندے آئے، وات اٹھ دے آئے۔ کوئی 4-5 سال پہلے ایک مولانا دی زبانی میں جملہ سنیا کہ وقت شہادت بی بی ایک سایہ رہ گئے، بی بی ایک سایہ رہ گیا ہے۔ مومنین اکرام قبلہ پہ پڑھ دے کہ بی بی بستر تے آپ کروٹ بھی نہ بدل سکدے، کیوں؟ کنیز نو آدھے کنیز میری کروٹ تبدیل کر، میریاں پسلیاں دکھ دیاں ہیں۔ سبحان اللہ۔ او دو سترہ میں بین دی شکل سنا کے
عبادت مکمل کرنا آزادار. اگلا دکھ بی بی آدن یالی سنے مدینے دے لوگ ہن تو سلام نہیں کریں دے. فرمایا زہرا گل اتھو تھی نہیں ہن سلام دا جواب ہی نہیں دے. اگلا دکھ جس دروازے تے رسول زندگی دے آخری 6 مہینے رک کے قرآن پڑھ دے آئے اجازت لیندے آئے تے وقت اندر ویندے. بی بی آدی بابا تو پیوں ہے میں دیاں کیوں اجازتہ منگ دے. فرمایا زہرا دھی سمجھ کے نہیں میں انہن پہ دستا اے جڑے میرے نال ہیں بھئی اتھے رک کے اجازت منگیا ہے اے او دروازہ جتھا میں رک وینا. بی بی ہیلک ہو گئے بھئی اے او دروازہ جتھا رسول رک دین میرا بابا رک دے. کس سے غیر دی کیا جرت کوئی بغیر اجازت اندر آوے. رسول دی اکھ بند ہوئی عزادار صرف 4 دن گزرے پیغمبر دے کفن دا رنگ تبدیل نہیں ہویا. آئے دروازہ سوچینی آئیاں کوئی پرسہ دیمن آسی بابے دا بی بی سوچین دے کوئی بابے دا پرسہ دیمن آسی. جدہ ٹرن تا کوئی اے ہو جائے اجر رسالت دا سامان آئی ہاتھ دروازے تے آ کے نا تے دھمکی آمیز جتھے بابا قرآن پڑھ دا اتھے دھمکی آمیز لے جچ ایک آواز آئی دروازہ کھولو علی نو باہر بھیجو نہیں تا رنگ بدل ویسی آ. بی بی جدہ لے جا پہچانیا نا علی موجود ہے حسنین موجود ہے. بی بی انجے ٹری ہے جی میں بابا ٹر دا. دروازے دے پچھوں آ کے بی بی انجے بولی ہے جی میں بابا بولیں دا. 3 منتاں کیتیاں میں آدھا زمین پھٹ ونجیا آسمان ڈھے پویا. بی بی یہ منتاں نہ کرے نا پہلی منت کر کے بی بی آدھیں دروازے تے آمن اللہ اچھا نہ بول میں محمد دی دھیاں. آواز آئی وَإِن تھکے آئے نہیں میں بس ختم پہ کریں وَإِن این تکے ہویا سان تا پرواہ نہیں. بی بی دوجی منت کر کے آدھیں کل تک بابا میرا قرآن پڑھ دا رہے حیا کرو شرم کرو اس گھر جنت دے سردار راندیں انہاں کوئی حیا نہیں کیتا. تیسری منت تو پہلے میں آدھا قیامت آ ونجیا. بی بی تیسری منت کر کے آدھیں حیا کرو اس گھر وچ میری زینب راندی ہے. حیا کرو اس گھر وچ میریاں پردادار دھیاں راندیاں نے. انہاں کوئی حیا نہیں کیتا. عزادار انہاں دروازے نو اگ لائی جداں ادھا دروازہ سڑ گیا ہائے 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 وچ لوہے دیاں میخاں لگیاں ہوئیاں. عزادار تسی جان دے ہو لکڑی دا دروازہ جدہ جل جائے راکھ ہو جائے پھر اس نے ایک ٹھوکر دی ضرورت ہوندی ہے. ہلکی جی ٹھوکر لگے اور دروازہ ڈھہ جاندا ہے. مومنین کرام ایک ظالم دا بچہ پچھوں آئے بھجدا اس پیر دی ٹھوکر ماری ہے. عزاداروں ایک پاسوں بلدا ہویا دروازہ دوجے پاسوں پتھراں دی دیوار آدھے چ زینب دی ماں. بس 2 سطراں عزادار. بی بی باندے باندے مٹی تے بہ گئے. فرمایا فضا سہارا دے میرا محسن مارا گئے. مرحبا عزادار شالا دنیا دے کسے غم وچ نہ روے. بہت بڑے عالم دین آئے آیت اللہ اصفہانی آیت اللہ اصفہانی آدن زہرا دی شہادت دے 3 گواہ. بی بی دی شہادت دے 3 گواہ رو کے آدھے ہیں. پہلا گواہ پتھراں دی دیوار. دوسرا گواہ بلدہ ہویا دروازہ جڑا زہرا تے آیت اللہ دین. تیسرا گواہ او لوہے دیاں میخاں جیڑیاں زہرا دے سینے چال. مرحبا عزادار شالا دنیا دے کسے غم وچ نہ روویں. تسی بھی جناب سیدہ دی زیارت نامہ پڑھ دے ہو. عزاداروں میں بی بی دی زیارت دا ایک جملہ پڑھ کے تنو رومن دی دعوت پیا دینا. عزادار جدہ میرا صادق امام جنت البقیع آندے اپنی جدہ دی قبر تے کھلو کے ڈھائی مار کے وین کریں دے والسلام پڑھ دے آئے. 2 ہاتھ متھے تے رکھ دے آئے رو کے آدھے آیا السلام علیک یا ایتھا المزتہدہ. میں مزتہدہ دا ترجمہ کرے نا. مزتہدہ اس پرندے نو آدھے نہ جاندے پارت روٹ ونجل او اڑنا چاہے وا تو اڑ نہیں سنگدا. میرا صادق امام آدھا ہے جدہ بلدہ ہویا دروازہ میری جدہ زہرا تے آیا اس کٹھے ہوئے پرندے وانگ دادی اٹھیا.
مرحبا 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 عزادار میری دادی اٹھیا ول جھاڑ پوے مرحبا عزادار اگلا جملہ معصوم قوم دے حرم وچ ایک خطیب دی زبانی نہ سنے ہوے نہ کدی جرت نہ کراں عزادار ساری زندگی قبلہ پہ پڑھ دے ہے ساری زندگی اولاد زہرا اپنی اماں دے مصائب نہیں بھول سکے عزادارو امام حسن مجتبی مظلوم کربلا بی بی زینب ام کلثوم ساری زندگی اپنی اماں دے دکھ نہیں بھول سکے عزادارو قبلہ معصوم قوم دے حرم وچ پہ پڑھ دے ہے امام حسن مجتبی اپنی زندگی دا ایک حصہ گزارن تو بعد مدینے دی گلی چوں پہ لگ دے آئے عزادارو نال ایک صحابی موجود سامنو ایک بندہ پیا آندا اس بندے نو ویکھ کے میرے امام دیاں اکھاں نائن کوئی سامن دے بدل آئے تو جگر تے ہاتھ رکھ میں روایت تیرے حوالے کرے نا عزادارو امام دیاں اکھاں نائن کوئی سامن دے بدل آئے صحابیہ دے مولا رون دے کیوں رو کیا دے نو جیڑا سامنے بندہ پیا آندا ہے اس بندے نو ویکھ کے میں اپنا بچپنا یاد آیا ہے صحابیہ دے مولا کیڑی گل یاد آئی نے رو کیا دن میرا بچپنا میری عمر 5 سال آئے جدا مسلمان میرے بابے دے گل چ رسی پا کے دربار لئی ویندے آئے میری اما زہرا میرے بابے دے کمر بند چ ہاتھ پایا اے او بے غیرت جس میری ماں دے منہ تے تماچا ماریا میری اما دے گوش وارے تروٹ کے جھاڑ پیا رو کیا دیا فضا سہارا دے مرحبا مرحبا عزادہ مرحبا بس اگلا جملہ آخری جملہ عزادار میں اتھائی چھوڑا لیکن تواڈی محبت اگلا جملہ پڑھن تے مجبور پئی کریں دی ہے رومن والا عزادار تلے بطول کتھوں لگ کے اندر گئے تلے بطول اتوں بلدہ ہویا دروازہ اتوں مسلمان لگ دے رہے دروازے تلے پس دی رہی زہرا عزادارو پس دی رہی بطول لوگا دن کربلا دا غریب بڑا وڈا مظلوم ہے آخری جملہ سن لے عزادار بڑا وڈا مظلوم ہے کربلا دا غریب میں دا مولا تسا بڑے وڈے مظلوم ہو سو لیکن مولا سارے عزادار ہاتھ بان کیا دن جاتا ہی جیندے رہے ہو بہنا دا پرکا تکائے نہیں لٹیا جاتا ہی جیندے رہے ہو سکینہ نو تماچا تکائے نہیں ماریا علی او مظلوم علی دے دے رہے زہرا نو تماچے لگ دے رہے علی دے دے رہے بطول دیا پسلیا ذنب قضائه وتسلیما انا للہ و انا الیہ راجعون بارے لا جتنے